السلام علیکم جی، کی حال چال جو؟ ہو جی ٹھیک ٹھاک جو؟ اچھا یار، اج نا اسیں آئے آں، ساڈے نا پنڈ اک لہسن دی نویں ورائٹی لگی آ، ٹھیک آ۔ لگی تے کافی دیر توں آ، لیکن اج تہانوں اوہ وکھاؤنے آں، ٹھیک آ۔ نالے دسنے آں اوہدے تے کنا کو خرچہ آیا تے نالے دسنے آں وی اوہدی اوسط کلے دی پیداوار کنی آ تے کڈی کو موٹی گنڈھی ہو جاندی آ، ٹھیک آ۔ تے نالے ایہدی ایوریج اووریج کی حساب کتاب آ۔ بندے تے اوہ یار ملے نہیں گے، اوہ بندے آ باہر دے جنہاں نے لہسن لایا، ٹھیک آ۔ تے آپاں ہن ویہندے آں، نالے چیک کراؤنے آں تہانوں۔ ایہہ ویکھو بھائی جی، ایہہ اوہ لہسن وا جیہنوں آہندے آ G1، G1 لہسن آ، ٹھیک آ۔ چیک کرو، جداں کوا گندر دا نہیں پتے ہوندے، اوداں دے آ ایہہ۔ ایہہ نا بہت موٹی گنڈھی بندی آ ایہدی، ٹھیک آ۔ کم سے کم ادھا کلو دی، پائیا دی، ادھا کلو دی ایہہ گنڈھی بندی آ۔ تے اوہناں نے ایہہ تقریباً 1.5 کلے دے وچ لایا لہسن، ٹھیک آ۔ ایہدی کلے دی جیہڑی آ لاگت آؤندی آ نا، اوہ تقریباً 15 توں 20 لکھ روپیہ وا، ٹھیک آ۔ تے ایہدی جیہڑی اوسط پیداوار آ، اگر اچھا ہو جاوے تے تقریباً 70 توں 1.25 کروڑ روپیے تک دا ایہدا نا، مطلب ایہدی کلے دی پیداوار وا۔ تے اوہناں نے ماشاءاللہ کافی سارا ایہدے تے خرچہ کیتا وا تے اچھی فصل ہوئی آ۔ ذرا مارو ایدھر نوں مارو، ویکھو تقریباً 1.5 کلے دے وچ اوہناں نے لایا وا، ٹھیک آ۔ 1.5 کلے دا ایہہ لہسن لایا وا، باہر دی ورائٹی آ۔ ویکھو ایہہ نسن وی ڈیا وا۔ ایہہ ویکھو ایہنوں گنڈھی وی پئی آ، اتے پے گئی آ، وے نسن ڈیا وا، تیار ہو گیا۔ تے انشاءاللہ اللہ نے چاہیا تے اللہ پاک اوہناں دے اس کم دے وچ برکت پاوے۔ تے ایہہ نسلاں تارن والا، ایہہ فصلاں لاؤنیاں چاہیدیاں جنہاں دی ایہہ اپنا مہینے، دوواں تناں مہینیاں دے وچ فصل تیار ہوندی آ، نہ کہ پیلی جیہڑی آ پورا سال بجھی رہے۔ تے چیک کرو، ویکھو لہسن ماشاءاللہ ٹھیک ٹھاک وا۔ گنڈھی ایہدی جیہڑی آ اوہ تقریباً پائیا توں ادھا کلو، ایہہ توں وی زیادہ ہو جاندی آ، ٹھیک آ۔ تے ایہہ ساڈے پنڈ دے وچ لایا وا، بندے ساڈے پنڈ دے، لیکن چل باہر گئے آ، اوہناں نے ایتھے لایا وا لہسن، ماشاءاللہ ٹھیک ٹھاک وا۔ تے ایہہ نویں ورائٹی آ، اگر تسیں وی لاؤنا چاہو تے لاؤ ایہنوں، ویچو تے اپنی کمائی کرو، حالات ٹھیک کرو، ٹھیک آ۔ ہاں، تے باقی لہسن نوں ویکھو، ماشاءاللہ ٹھیک ٹھاک، اللہ پاک اوہناں دے کم چ ایہدے چ برکت پاوے۔ مارو ذرا جی، چیک کراؤ ذرا۔ باقی اگوں نصیب اوہناں دے۔ پٹن دے لاگے، کوئی 15-20 دناں تک ایہہ پٹن والا ہو جانا۔ جے پٹیا اوہناں نے، تہانوں اودوں وی انشاءاللہ وکھاواں گے، ایہدی گنڈھی وی وکھاواں گے، ٹھیک آ۔ تے باقی ہور انفارمیشن چاہیدی آ تے ساڈے نال رابطہ کر سکدے جو، ٹھیک آ۔ تے ویڈیو چنگی لگے تے لائک تے شیئر کرو تے ساڈے چینل نوں سبسکرائب کرو تے دعاواں دے وچ نا ویر نوں یاد رکھیا کرو، ٹھیک آ۔ تے سانوں دیو اجازت، اللہ حافظ۔ منٹ کو بعد۔